الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. صدق الله العظيم. سامعین عزیز وفار، پچھلے بہت سارے درساں دے اندر ایمان دی شاخاں دے حوالے دے نال اساں درس قرآن اور درس قرآن حدیث پاک اساں پڑھدے آئے ہیں اور سندے آئے ہیں۔ آج کل انشاءاللہ ایمان دی شاخاں کا جو موضوع ہے اور جمعہ دو منتقل تھی سی اور ربیع الاول دی مناسبت کے نال انشاءاللہ نبی محترم رسول مکرم عدل مفخم سرور دو عالم فخر دو عالم رسول الرحمہ رسول الملاحم نبی التوبہ طہ مجتبی تاسین مرتضی یاسین اولا طیب ناصر منصور حجازی نزاری قریشی آمنہ دلال عبداللہ در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت کے موضوع دے انشاءاللہ چند مہینے اساں درس قرآن اور درس حدیث پاک پڑھن دی اور سنن دی انشاءاللہ کوشش کرے سو۔ یہ سارے واسطے بہت بڑی سعادت ہے، خوش نصیبی ہے، خوش بختی ہے جو اللہ پاک ساتھ توفیق دیتی ہے جو اسا اپنے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سیرت، انہاں دی حالات زندگی، انہاں دی آپ بیتی، جرے جرے انہاں نے 63 سالہ زندگی دے شب و روز دی رات گزارے، انہاں کو اساں پڑھوں سمجھوں ای نیت دے نال جو سب کو ثواب مل سی اور سب کو عمل کرنے کی توفیق اللہ پاک دے دے سی اور ساری دنیا بھی بڑھ وے سی تے آخرت بھی بڑھ وے سی، اتو کو ودی ساری بڑی سعادت نہیں تھی سی، اے بہت ہی سعادت تھا۔ اس واسطے میں کو اللہ پاک کل پوری 100% امید ہے انشاءاللہ سادہ مطالعہ کرنا اور خدمت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کروڑ ہا سیرتاں دے پہلوان دے وچوں کچھ پہلو پڑھنا اور تھوڑا محبت دے نال اللہ دے گھر دے اندر بیٹھ کے سننا ثواب دی نیت دے نال انشاءاللہ اے ثواب کو خالی نہ ہو اور ان اندر انشاءاللہ ضرور فائدہ کیسی، اتنا تو ضرور فائدہ تھی ویسے نا صاحب پیارے پیغمبر دی سیرت کو پڑھ کے سو مطالعہ کر کے سو بھئی آپ علیہ السلام دے نال کے کیونکہ جہاں ٹائم کا انسان دا بندے دا تعلق کہندے نال بڑھ ونجے، محبت کہندے نال تھی ونجے، جائز محبت ہو یا ناجائز محبت ہو، اور بندہ اپنے محبوب دے
ذکر کو سننا، اندے یادگاراں سننا، اندے واقعات سننا پسند کرتے ہیں۔ پتہ بندہ یہ نہیں دیتا جو بھئی ابو تے بیان دساون والا بندہ واقعات دساون والا میرے محبوب تے جڑے دسیندا پے کسے کہاڑیاں وہ کیڑے مسلک دے نال تعلق رکھتے ہیں، کیڑی جماعت دے نال تعلق رکھتے ہیں۔ اوندا مقصد ہے ہوندے اگلا بندہ جڑے مذہب دے نال مسلک دے نال تعلق رکھے، میرے کو مزہ ہی شاید وچ آنا پے، میرا مقصد ہے پورا تھیندا پے جو میرے محبوب دے گالیاں کرنا۔ ہم تھوڑے بھی محبوب ہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، اور میرے بھی محبوب ہیں، اللہ دے بھی محبوب ہیں۔ اور سارے واسطے خوشی تو ہونی چاہیے بھی اگو والا جڑے مسلک دے نال تعلق رکھن والا ہے، جڑی جماعت دے نال تعلق رکھن والا ہے، جڑے عقیدے دے نال تعلق رکھن والا ہے، جڑی شے کو منن والا ہے، جو کچھ بھی ہے کریندا دا ذکر امام الانبیاء دا پہنا، کریندا دا ذکر سارے محبوب دا پہنا، لہذا سب سننے انشاءاللہ۔ اس واسطے سارے واسطے بہت سعادت ہے، اللہ پاک توفیق دے سونا دیوی اور سناون دیوی۔ انہا مقصد ہے جو ساکوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے زندگی گزاران دی توفیق مل وجے، انہا مقصد ہے۔ لیکن ایک آدمی پر ذہن چھوڑی چاہیے، کوئی بھی دنیا دا بندہ خطیب، مورخ، تعدیب، لکھن والا مؤدب اور مصنف، محدث، مفسر، کوئی بھی بڑا جو بڑا کوئی عالم آونجے، کہیں جماعت نال تعلق رکھن والا کوئی بڑا بزرگ ہوئے، کتاباں لکھن دا ماہر ہوئے، علم دا سمندر ہوئے اودے اندر، او ہیک نہیں، ساری کائنات دے ان زمانے دے علماء رل ونجن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سیرت کو مکمل بیان نہیں کر سکتے۔ اساں دا کیڑی بات دی بولی ہے، اساں دا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سیرت دے ہزاراں پہلوؤں دے وچوں ایک پہلو کی گھٹ گنو اور ساری زندگی پڑھتے پڑھتے دسے گزر ونجے مر کا ویسو، لیکن اساں امام الانبیاء دی زندگی دے ایک پہلو دی بھی پوری سیرت بیان نہیں کر سکتے۔ آپ علیہ الصلوۃ والسلام دی اتنی بڑی شان ہے، آپ علیہ الصلوۃ والسلام دی شان ساری سوچ جتا ختم تھی دیئے تو کروڑ ہاتھ درجے اچھی شروع تھی دی شان رہی ہے گا جو اسے جیسا نہ کر سکتے تو وقت پڑھو کیوں تو سن کیوں، اے صرف اور صرف اپنی سعادت نیت نہ تاکہ سابوں اللہ پاک ای شاید اندر لکھ دے جو اسا بھی اپنے امام الانبیاء دے گن گاون والے دے وچوں ہیں، نظمہ نعتاں پڑھن والے، تعریفاں کرن والے دے وچوں ہیں، اللہ پاک سب کو انہاں وچوں لکھ دے بس سارے واسطے بڑی سعادت ہے اور کامیابی ہے انشاءاللہ۔ اس وقت ایک شعر ہے، مختصر شعر ہے، کوئی میں لگتے جی میں ہوں خود علم دے سمندر کو، سیرت دے سمندر کو ایک ڈھاکری دے وچ بند کیتے اس ڈولی دے وچ، قد لا يمكن السماع لا يمكن السماع كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر لا يمكن السماع کہ انسان واسطے ممکن بھی نہیں جو کوئی بندہ کما کانا حق ہو، جو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کو اللہ پاک نے مقام عطا کیتے، شان عطا کیتے، مرتبے عطا کیتے، بلندیاں عطا کیتے، اونچائیاں عطا کیتے، رفتاں بلند کیتے، اونچے اونچے اللہ پاک نے جو مرتبے دیتے، جتنے بھی کوئی بندہ زندگیاں گزار دے، کتاباں لکھن دے اوتے، مطالعے کران دے اوتے، بیان کران دے اوتے، لا يمكن السماع نبی پاک دی او ثنا بیان کرے نبی رات دا ایو کم ہوئے، نبی پاک دے تعریفاں نہ کھاوے نہ پیوے نہ میا کوئی کم کرے، ساری زندگی دی شاید دے کما کانا حق ہو، بندہ کدا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت بیان کرنا حق ادا نہیں کر سکتا۔ قصہ مختصر کیا ہے، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر
اللہ تو بعد اگر کا ذات داتا ہے ہستی دا مقام ہے یہ ساری مخلوق کے اندر جنہاں دی اللہ پاک نے یہ دنیا سجائی ہے یہ بنائی ہے جتنے بھی اللہ پاک دے مخلوقان بھاوے جبریل کیوں نہ ہوئے بھاوے میکائیل کیوں نہ ہوئے بھاوے جنتی اعلیٰ کیوں نہ ہوئے جنت الفردوس کیوں نہ ہوئے اللہ دا تونے عرش کیوں نہ ہوئے وہ بھی اللہ دی مخلوق ہے جتنے بھی اللہ پاک نے مخلوقاں بنائے اللہ تو بعد اگر مخلوقاں دے وچوں کہندا اونچا مقام ہے تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا بعد از خدا بزرگ تو ہے ایک مختصر گال ہے بس ایشاد مقدی موقع بھئی اللہ تو بعد اگر کہیں ذات دا اونچا مقام ہے تو کون ہے صرف امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اور ایک سب قرآن اللہ پاک کا دسند ہے آپ علیہ السلام دی شان کتنی ہے اسد آپ علیہ السلام دے مقام کو آپ علیہ السلام دی سیرت کو پڑھنا شروع کرنے ہیں بیان کرنا شروع کرنے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یا جمنے کل یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 40 سال بعد جلی نبوت ملی ہے اتو کو لسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ بیتی انہاں دی سیرت شروع کرنے ہیں لیکن اسا اگر اللہ پاک دے طریقے تو دیکھو نا اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت کی تو شروع کی تھی اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت کا جلسہ اولے رکھوایا ہے اور آپ اللہ پاک مقرر بار کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت بیان کی تھی حالت تک نہ زمین بڑی نہ آسمان بڑا اور میں اپنی گال نہ کرنا بیٹا اللہ پاک نے قرآن مقدس کے اندر پورا تفصیل دے نالے واقعہ ذکر فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے عنوان تے جلسہ ہے اور سونے اندر تساں جے لوگ میں جے لوگ گناہگار لوگ ایک گناہ صحابہ کرام بھی کون انہاں دے وچ اولیاء بھی کونی او جلسے دے اندر کائنات عظیم وہ ہستیاں جنہاں دے بارے بندہ گناہاں دا چھڑا خیال ہی نہیں کر سکتا گناہاں دے خیال کو بھی پا دین وہ ہستیاں سنن والے اور اللہ پاک بیان کرنے والے نبی پاک دی تعریف وہ کون ہیں صرف امام الانبیاء نہیں انبیاء علیہ الصلوۃ والتسلیم اللہ پاک نے طریقے سپارہ دے اندر سورہ آل عمران دے اندر واقعہ بیان فرمائے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ او میرے انبیاء دے مقدس جماعت تواڈے وچ رسول بھی ہیں اولو العزم پیغمبر بھی ہیں حضرت آدم علیہ السلام حضرت نوح علیہ السلام حضرت یوسف علیہ السلام 1,24,000 کم و بیش پیغمبر اس سارے اج میں اللہ کے دربار کے اندر عالم ارواح کے اندر اس موجود ہی ہوئے اے دساؤ تھوڑا زمانہ چلتا پیا ہوئے تھوڑا دور نبوت ہوئے دور امامت ہوئے اس اگر امامت مسلط ہوتے کھڑے ہو تا جو اعلان تھی وجہ جو میرا امام الانبیاء آمنہ دلال عبداللہ دا در یتیم ایدانات اندر مبعوث تھی گئے اور انہوں نے نبوت دا دعویٰ کر چھوڑے اے دساؤ میرے انبیاء دی جماعت تساں جرائنا انہوں نے کلمہ پڑھسو کہ نہ پڑھسو تساں کلمہ پڑھسو کہ نہ پڑھسو سارے انبیاء نے اے اقرار کیتا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالُوا أَقْرَرْنَا یا اللہ اسا اقرار کرنے ایسا وعدہ کرنے اگر سارے زمانے دے اندر نبوت چلتی پئی ہوسی سارے اپنے لوگ کلمہ پڑھ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ عیسیٰ نبی اللہ اس قسم کے سارے کلمے جڑے انبیاء دے پڑھتے ودے حسین ساری شریعت دے لوگ چلتے بازن اگر تھوڑا امام الانبیاء آ گئے نا تشریف گنے اسا اپنی امامت کو چھوڑ دے سو اسا اپنی رسالت کو چھوڑ دے سو اسا اپنی کتابوں کو شریعت کو چھوڑ دے سو وہ تو کلمہ پڑھسوں دے مقتدی بڑھ کے رسو امام ہوسی تا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس واسطے یہ سارا نظریہ ہے یہ کائنات کے اندر سب تو زیادہ اگر شان اللہ پاک نے عطا کی دی ہے کہ کو عطا کی دی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام انشاءاللہ سیرت موضوع ہم چل سن اور ترتیب بات چلے سو انشاءاللہ اور آپ علیہ السلام دی امید بلکہ ایسا کوشش یہ کرے سو جو آپ علیہ السلام دی مکمل زندگی میں جرے حالات انشاءاللہ حدیث پاک کے اندر انہوں نے اکثر اور خدمت کے اندر رکھوں تاکہ میں کوئی فائدہ تھی تو انشاءاللہ کوئی فائدہ تھی وہ قرآن پاک کے حوالے کے نال حدیث پاک کے حوالے کے نال آپ علیہ السلام کا تعلق مکے دے نال
آپ علیہ الصلوۃ والسلام سب تک پہلے مکے دے اندر تشریف گنن یعنی پیدا تھا مکے شریف دے اندر. مکے کو اللہ پاک نے بڑی عزت دیتی عظمت دیتی ہوئی ہے. تو سنا ہے سارے کو قیمتی جہاں کائنات دے اندر جڑی ہے وہ مکے دی سرزمین ہے. حرم شریف خانہ کعبہ جن اندر سارے انبیاء آندے رہن وقتاً فوقتاً عمرے کرندے رہن حج کرندے رہن طواف کرندے رہن. جن انبیاء دے زمانے دے اندر خانہ کعبہ ڈھہ گیا منہدم تھی گیا ان انبیاء نے نہیں کیتا طواف. سارے کو پہلے ان خانہ کعبے دی بنیاد فرشتیاں نے رکھی ہے اور عرش دے تلوں اللہ پاک دا جڑا عرش کرسی ہے اون دے تلوں خانہ کعبہ اللہ پاک دے حکم دے مطابق فرشتیاں نے بنایا ہے جو بیت المعمور ہے. جس ٹائم اللہ پاک نے حضرت آدم علیہ السلام کو دنیا دے اندر مبعوث فرمایا حضرت آدم علیہ السلام تے اما حوا دی جڑا ملاقات ہے میدان عرفات دے اندر ملاقات ہوئی ہے جڑا خانہ کعبے دے نال ملدا جلدا مقام ہے. اور سارے کو پہلے جڑی مسجد کی بنیاد رکھی ہے حضرت آدم علیہ السلام نے خانہ کعبے کی بنیاد رکھی ہے. حضرت جبریل علیہ السلام تشریف گن ہے اور اللہ پاک کے حکم کے مطابق وہ مقام کی نشاندہی کی تھی جرا عین عرش دے تلوں ہے خانہ کعبہ بالکل سیٹ دے اندر یہ دنیا دے اندر سارا خانہ کعبہ موجود ہے. جبریل علیہ السلام نے بنیاد رکھی دیواراں پڑھائے حضرت آدم علیہ السلام نے نال دہاڑی کی تھی مزدوری کی تھی اور انہوں نے رل کے خانہ کعبے دے دیواراں بلند کی تھی. ان بعد زمانہ چلتا رہا کوئی زمانے دا خانہ کعبہ رہ گیا جڑا ٹائم حضرت نوح علیہ السلام دی قوم تے طوفان آیا ہی ساری روح زمین تے طوفان آیا ہی صرف کشتی دے اندر 80 بندے 86 بندے بچے ہیں اون ویلے اے خانہ کعبہ ہی لڑ گیا. وقت دے بعد بناون دا موقع نہیں ملا وجہ ٹائم اے لڑن تو بعد سب تو پہلے خانہ کعبہ دی بنیاد رکھی نہ ہو حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے رکھی ہے. یہ تو سن دے رہا اللہ پاک نے قرآن پاک کے اندر یہ واقعہ نقل فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. حضرت ابراہیم علیہ السلام تیسی کانٹی چاہ کے اپنے پتر حضرت اسماعیل علیہ السلام کو آدم بھی تساں گارے دا انتظام کرو میں مستری بڑھ کے دیواراں کھڑے کرے ساں سلیاں لے ساں دوبے لے ساں تے تساں چاہ کے میں بوٹے ہونے. اس ذہن دے اندر آیا جو اچھے جرے ڈیم دیواراں تھی گئے دبا کے تھی سی اللہ پاک نے صد مار گیا کیا او میرے پیارے پیغمبر ابراہیم میں اللہ تعالی ذات جرا داؤد علیہ السلام دے واسطے پہاڑاں کو تسبیحاں واسطے مقرر کر دینا پہاڑوں دے نال تسبیحاں کرن تے پڑھ دین تلاوتاں کرن. سلیمان علیہ السلام دے تابع کر دی بھی ہوا اے جرا پتھر ہے ای پتھر کو میں تا پیغمبر دے تابع کر دیتے می ادھے اندر فولڈنگ کا میں سسٹم لا دیتے بھی اے میرے پیارے پیغمبر ابراہیم جتنے بھی تسا اونچے تھی سوئیں دے کو کوئی شے رکھن دی لوڑ نہ سی ای پتھر کو تسا آگ سوئیں دے تے آپے تو اونچا چھکا کرے سی ویندا جنتے بھی سائیڈ تے پھرنا ہوئے وا دے پتھر کو آرڈر دے سوئیں دے چار چداروں خانے کعبے دے پتھر پھرنا شروع کر دے سی. یہ کیا پتھر ہے حجر اسود جے کو اسادے جے کو چمن دی اللہ پاک خواہ کوئی ایسال اللہ پاک دے جا سعادت میں کوئی دے دے. حجر اسود مقام ابراہیم علیہ السلام وہ آج بھی موجود ہے جتا پہلا حضرت ابراہیم علیہ السلام دا چھپا ہے اور وہ قیامت تک رہ گا سی. وہ یہ جو پتہ رہے جے کو بندہ ایک دفعہ چمنے چاہ یا پرو گلو دا سلام کرے چاہ دفعہ انسان دے صغیرہ کبیرہ گناہ معاف تھی وہ پتہ چھت دن دے گناہ ہے. اللہ پاک صاحب کو جلدی جلدی اٹھے گی نہ جلیمہ آیت مبارکہ پڑھی ہے سورہ فیل ہے عموماً آدھیوں سے انشاءاللہ دوست احباب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہیں میں خانہ کعبہ پڑھیں دے پہن حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا آج چھاتی مکمل تھی منی ہے لوگ تا شہیاں مڑے دیں چھاتیاں دوتے
او میرے پیارے بچڑے صاحبزادے اسماعیل میں اللہ پاک کو چھاتی دی مبارکی تو دعا منگن لگا میں دعا منگسا دے دعا آمین آگے حضرت ابراہیم علیہ السلام دعا منگن ربنا وابعث فیہم رسولا اے میرے پیارے اللہ اسام منتاں دے نال تائیں مدرسے کو بڑا چھوڑا سے مسجد کو بڑا چھوڑا سے ایدہ مدرس بھیجنا تیرا کام ہے ایدہ امام بناونا تیرا کام ہے تے بھیجنا تیرا کام ہے میرا اللہ اے جتنی بھی میں محنت جنگل دے اندر کی تھی بھی ظاہری طور تے لگتا تھا کوئی نہیں پیا جو ایک آباد آن کے کرے سی میرا اللہ ایک تو آباد میں آپ اپنی توفیق نال دے آباد کرانا لوی تا بندہ بھیجے میں جنہیں منہ دے کولے چہرے دی وجہ کولے سارا خانہ کعبہ آباد دیا لے او کون ای رسولا حالانکہ حضرت ابراہیم علیہ السلام دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درمیان جرا زمانہ گزرے 10,000 سال کو لی زیادہ مدت دا زمانہ ہے 10,000 سال کو پہلے نبی پاک دی تعریفاں حضرت ابراہیم علیہ السلام اپنے دعائیاں دے اندر کریں دے کرن سبحان اللہ اے نبی پاک دی سیرت ہے جلے آپ علیہ السلام جوان کر 1000 سال پہلے شروع حضرت عیسیٰ علیہ السلام آنن تا او فرمانن او بنی اسرائیلیو میری قوم علیہ سیو من بعد اسمه احمد مبشرا برسول میرے پہ نبیاں دے آمدہ امام الانبیاء دے آمدہ مقصد ہے لوگوں کو توحید سکھاونا لوگوں کو شرک کل بچاونا دینا شیعہ دے کو رسم و رواج دے بدعات دی نشاندہی کراونا ہی نقل بچا میرا جرے آمدہ مقصد ہے مبشرا برسول میں ایک رسول دی خوشخبری دے ونایا جنہ نا اسمہ احمد دنا احمد رسول حالانکہ حضرت عیسیٰ علیہ السلام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درمیان علماء نے جرا فاصلہ دے مدت لگی 500 سال دا فاصلہ ہے 500 سال پہلے آخری نبی جے ڈمان دے پہن نوادے پہن میں ہون چویج ویسا آسمان تھے رافیل کا الیہ و مطہر کا متوفی کا اللہ پاک نے آتے میں تو کچھ ٹائم دو بعد آسمانہ تے زندہ چاہمنا لائیں جسم دے نال حضرت عیسیٰ علیہ السلام کو اللہ پاک نے آسمانہ تے زندہ چاہ کی تھا انہوں نے حملے کو بچاؤں آج بھی آسمانہ دے زندہ موجود ہیں صرف حضرت عیسیٰ علیہ السلام باقی جتنے بھی 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلامات دنیا دے اندر تشریف گنن انہاں سارے دے ارواح مقدسہ مبارکہ منورہ جنت دے اندر اعلی علیین دے اندر عرش دے تلوان انہاں دے قبور مبارکہ انہاں دے جسم مبارکہ این زمین دے اندر قبرہ دے اندر موجود ہیں صرف بعد حضرت عیسیٰ علیہ السلام جیرے جسم دے نال تے روح دے نال پہلے آسمان دے موجود ہیں انہوں نے کہا میں آسمان دے ونجن اللہ میں دیوان خوشخبری آیا آخری نبی دی آمد اللہ لہذا آپ علیہ السلام کو آمن کو تھوڑی مدت پہلے روایتہ دے اندر آنے جیرے ٹائم بھی کوئی نبی آویا آسمان دے تاریاں دی چہل پہل دے اندر اضافہ تھی ویندائی تاریاں دے اندر رد و بدل دی ونا شروع تھی ویندائی تارے اپنی جا کو چھوڑ کے جھیاں تبدیل کرنے انبیاء دی عظمتاں دے اندر تقدس دے احترام دے اندر عرب والے لوگ سمجھ وینن دے کوئی نہ کوئی نبی آمن والا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی آمد کو پہلے حالانکہ پیو دی ماں دی شادی بھی نہیں دی شادی کو پہلے آسمان دے اوتے تاریاں دی تبدیلی روزانہ نظر آندی روزانہ دے دن کوئی تارا کتھا گیا کھڑے دے کوئی تارا کتھا گیا کھڑے انہوں کو سمجھ آمان لگ گئی جو کوئی نہ کوئی نبی مبعوث تھی مانا لائے تے عیسیٰ علیہ السلام کو بعد تبیت نبی نے آنا بھی نہیں امام الانبیاء خاتم الانبیاء نے آخری نبی نے انہیں اس وقت ہر بندہ چہرہ یہودیاں دا بڑا عالم ہے سیدہ مشرکین مکہ دی وچ جڑے سردار ان بڑے عالمان او بھی یہ سوچ کے بڑے بڑے علماء دو نے بھی سب نشانیاں دسو متنا نگال سادے اندر آخری نبی محمد دے نشانیوں میں لیکن وہ اپنی منہ دکھا کے واپس ول دے انہاں واقعات دے وچوں ایک واقعہ جرا خانہ کعبہ کو ڈھاونا لاوی واقعہ پیش آئے جرا میں تھوڑی خدمت دے اندر آیت مبارکہ سورہ فیل دی رکھی ہے یہ واقعہ ہے جو یمن دے اندر حبشہ دا جرا بادشاہی او دا قبضہ دی گیا او دا جرا گورنر مقرر حبشے دے اندر او نے
جڑا بڑا پادری ہے گمدا اونے گرجا بڑا جو خانہ کعبہ دا لوگ طواف کیوں کرن عمرہ کیوں کرن حج کیوں کرن میں بھی اپنے حبشے والے ملک دے اندر یمن دے بادشاہ کو خوش کرن واسطے امام باڑا بناواں تے جناب بڑا گرجا گھر بناواں تاکہ لوگ خانہ کعبہ دا رخ نہ کرن تے اتھاں آن کے مزار دی دربار دی آن کے عبادت کرن تے اتھاں دے سجدے کرن قبراں دے لہذا انہیں ای نیت دے نال وہ بنایا عربی کو جو پتہ لگا دا وہ بن کے اوندا جڑا گرجا ماربل دے نال سجایا سونے چاندی دے نال بڑا اوندے خاص مصلی علی جہاد تے ون کے پیشاب کر پخانہ کر گیا وہ گزرے ٹائم میں پتہ لگا جو عربی کوئی کر رہا ہے انہیں قسم چاہیے جو میں اپنی سکے پیو دا پتر لے تک نوسان جے تک انہاں دا بدلہ نہ گنسان تے بدلہ ای صورت دے اندر گنسان جو خانہ کعبے کو ون کے میں تھوے سان تے ریزہ ریزہ کر دے سان نام و نشان مٹائے ای ارادے دے نال ہزارہ دی تعداد دے اندر ہاتھی ڈاچیاں تے گھوڑیاں دے تے فوجیاں کو سوار کر کے لوگوں کو گھننا دے جڑے این ٹائم خانہ کعبے دے نال کوئی دے اتھائی ڈیرہ جمع کے مکے دے سردار کو سدویں دے یار انہاں کو آکو میں صرف اپنی شاید بدلہ چاہن آیا جو خانہ کعبے کو ٹھوا کے واپس والویسا میں بھی اتھوڑ نال جنگ کرن واسے نہ آیا لڑن واسے نہ آیا عبد المطلب جڑے علاقے دے سردار ہم نبی پاک دے دادے ہم بڑے سمجھدار ہم بڑے خوش اخلاق ہم اس زمانے دے اندر جڑا دین رہ جائی حضرت ابراہیم علیہ السلام دے نام دا تعریف شدہ دین ان دے اندر ساریاں کو لے اگو تے عمل کرانا لے بزرگ سمجھے میں دلانن عالم انہاں کو انہاں نے سردار بڑا کے حبشہ دے شاہ دو بھیجا بھیا تسا من کے انہاں دا کوئی نہ کوئی گال اے جڑے ٹائم حضرت نبی پاک دادے اوندا تشریف گن وینن او بھئی گال نہیں بنندے جو بھئی خانہ کعبے کو ٹھواؤ نہیں معاف کر دو یا کوئی اعلان کر دو معافی داران دا بعد غلطی بلکہ انہوں نے اے نہیں آکا یہ کچھ آکے واپس والا جی چہرے توارے فوجی نے میرے اٹھ نب کی دن دوسا اٹھے وہ میں کو واپس کرتے ہو تو جان دیتے دا خدا دے خانہ کعبہ جانے وہ حبشہ لے آکے شاہ وہ آگے اچھا میں دا تیری بڑی تعریفہ سنے دے خانہ کعبہ دا متولی ہے دے قربانیاں دے ہونا لے خانہ کعبہ دے بس یہ کوئی تیری حیثیت ہے تے یہ کوئی محبت ہے خانہ کعبہ دے نال میرا تو ہاتھ بڑھ گئی ایک بندہ بھی موجود ہوا تو خانہ کعبہ دی حفاظت واسطے جان قربان کر دے رہا تے یہ ہو جا کے بھی ڈاچیاں دے اٹھ والا دے وہاں کے سارے اندر طاقت کو نہیں لڑتی اساں نہ لڑ دے اے امن علی جائے آج تک تا کوئی بندہ بھی قبضہ نہیں کر سکنا ہے کو ڈھوا سکے اگر تیری طاقت ہے تو خدا دے نال لڑ وہاں کے مدد لڑ سکے خدا تیری دی طاقت ہے کیتا اونچا کھڑے تے اور میرا مقابلہ کر سکدے وہاں کے ٹھیک ہے 200 دے ہوٹنا کو بلا دیتے حضرت عبد المطلب گھن کے دے واپس دھر دینا سارے قریشیاں کو جمع کر کے خانہ کعبے دے اندر آن کے غلاف کو نپ کے ہن دعا کرے ادے میرا اللہ ساڈے اندر تے نہیں طاقت دی حفاظت دی دعا بھی دم مالک ہیں تو آپ دی حفاظت دا انتظام کر میرا اللہ جڑے طریقے دے نال کرنے اللہ پاک کی حفاظت دا انتظام آپ کی تھی کھڑائی اللہ پاک نے کہا آمد سوال آیا نا تھوڑا جہاں کتے اللہ پاک دے ساری مخلوق جریے لشکرن بھاویں تیڈن بھاویں مکوڑن بھاویں مکیان کہ اللہ پاک دی مخلوق تے لشکر ہے جے کوئی جرے ٹائم قیدو دے مسلط کرن دا حکم دے وے آڈر دے وے خالی ارادہ جا کرے یہ سارے دی ساری مخلوقاں آکے بندے کو پکڑ گھننے دے ایک بد واسطے بھی ساہ نہیں کٹن جوگا چھوڑیں دے جی میں موسیٰ علیہ السلام تو رنڈا دا عذاب ہے انہوں نے قوم ہوتے ہیں رنڈا دا عذاب وہ لشکر ہے نا آ گیا سارے علاقے دے اندر گلیاں دے اندر رینڈو تے عبادت علیہ چھیاں دے رینڈا سارے چپٹے کپڑے پا دیو رینڈو ہر جا ٹڈیاں دا عذاب خون دا عذاب ٹڈیاں دا عذاب کروڑاں تعداد دے اندر لہذا دعا کی تھی اور دعا قبول تھی انہوں ابرا نے اگو تے آوان دا ارادہ کیتا انہوں اللہ پاک نے ابابیلاں کو تے چھوٹے جسم والے پرندیاں کو جن اشارت کرے وزن نہ ہو انہاں کو حکم دیتا بھئی ونجو جنگلاں دے اندر ہتھاں والے مقامات دوتے جیری جتنا تھوڑا وزن ہے جتنا تسا اپنے بچیاں دے واسطے چوک چا کے اپنے چنجاں دے اندر نے دے تو انہاں کو کھویں دے اتنا چوک اتنی ایک لکڑ جب لبدی ہے جب گیٹی لبدی ہے جب وٹا لبدے او چا کے ونجو تے انہاں فوجیاں دے سراں تے مارو
بھگاونا تھوڑا کام ہے انہاں کو ایڈم بم پلی طاقت دے دیونا میں اللہ پاک دا کام ہے روایتاں دے اندر دے ابابیل آندے گئے ہزاراں دی تعداد دے اندر لکھاں دی تعداد دے اندر ابابیل کالے آئے جو سارا آسمان کالا تھی گیا اینے جو ڈبل ڈبل چاہ کے آمن تے ولا چکر دے میں تے پھر ای نہیں روایتاں دے اندر مفسرین ایک ابابیل اپنے نا جوگا ایک پتھر چاہ کے آن کے فوجی دے سیر دو تے مار کے ولا لگا میں درندائی جیرے ٹائم وہ چھوٹا جی کنکر فوجی دے سیر دو تے لگدائی اودے دعا پیراں تک نکل ویندائی تلوں تے او جسم کو ریزہ ریزہ دے پھدرا کے در کے باہر نکل ویندائی انہی طریقے دے نال تباہ تھی گئے برباد تھی گئے ہلاک تھی گئے اللہ پاک نے خانہ کعبہ دی حفاظت کی تھی اور جرا ابرا آئی نا او کو اللہ پاک نے این طریقے نال تباہ نہیں کیتا ابا بلا کو منع کرتا بھئی این بندی جرا محمود نا دی ڈاچی تے چڑھا ودا نا ہوئی تے ہاتھی دے ای کو نہیں مارنا او کو ابا بلا نے نہیں مارا او کو اللہ پاک نے ذلیل این طریقے نال کیتا جو ان دے جسم کو گال چھوڑا جی میں بندہ ساڑھ ویندا تے جسم دے ٹکڑے ٹکڑے تھے وین نا ایویں واپس رودا رودا واللہ چیخا مرنا مرندا توبہ کرنا کرنا واللہ لیکن ان دے جسم دے ہی انگلیاں تے ہی وال انجن تھی کے بیٹھا اور جسم ریزہ ریزہ تھی کے ٹکڑے ٹکڑے میں جیٹم تھی گیا گل گیا ان دے بعد وہ ذلیل تے رسوا اور خبیث تھی کے مر گیا اللہ پاک نے طریقے نال حفاظت کی تھی خانہ کعبہ دی یہ ایتاں جے میں پڑھنے انہاں دا مطلب یہ ہے تو سام ترجمہ سوچنا انشاءاللہ جے نماز دے اندر پڑھ سو دا وقت کو کچھ دیوارا تے مزہ حاصل رہنا انشاءاللہ الم ترى میرے پیارے پیغمبر کیا تسا نہیں ڈٹھا کیف فعل ربک کیا حشر کیتے تیرے رب نے بی اصحاب الفیل انہا ہاتھی علیاں دے نال فیل ہاتھی بولا الم یجعل کیدہم میں اللہ نے ضائع نہیں کی تھی فی تذلیل انہاں دی ساری محنت جتنے محنتاں کر کے آئیں فوجیاں دا لشکر جمع کیتا نے انہاں کو پیسہ دیتا نے مال و دولت دیتا نے اتنے محنتاں کی دینے ساری میں اللہ نے انہاں دی محنت تے پانی پھیر دیتا وَأَرْسَلَ عَلَيْهِمْ تے بھیجے اللہ پاک نے انہاں دو تے طیرن لشکر ابابیل پرندیاں دے ترمیم او بھکیں دے آن کے انہاں دو تے بحجارتن پتھراں دے من سجیل نکے نکے گیٹیاں فجعلہم تے انہاں کو میں اللہ پاک نے پڑھا دیتے کعصف مأکول جی میں کھادا ہویا گھاؤں دے مأکول او کو آدھا جیڑا بندری دے وچ گھا بچہ پیا ہوا نا اولال بچہ پیا ہوئے اللہ پاک نے فرمایا جیڑا منجی دے گئیاں والا بندری پیر رکھ کر دے نہ کھا کے تے وٹنے دے کھڑے ہونے انہاں کو میں ایویں بڑھا دیتے جی میں کھادا ہویا گھا ہوئے ایویں پایا ہن بڑے بڑے فوجی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جمن کر اور ولادت شریف پر صرف 2 مہینے پہلے واقع پیش ہے ان دے بعد جڑا ہے نا وقت آپ علیہ السلام دی پیدائش دے مراحل آندے ہیں کہ آپ علیہ السلام وقت انہوں نے عبد المطلب نظر مندی آئی حال تک جڑا خانہ کعبہ پڑھایا ہے نا حضرت ابراہیم علیہ السلام کو آج تک کچھ ٹائم تک وہ زمزم کا چشمہ ہے ان دے بعد ختم کی گئی زمزم کا چشمہ وہ مٹ گیا سارا سلامت نال اے زمزم دا چشمہ جڑا کڈائی نا اے عبد المطلب نے کڈائی اور کہرے بڑی لڑائی دا خطرہ تھی گیا چشمے کڈن ٹائم کیونکہ وہ مزار تے دربار بڑی وہ دھواون آئی اے کہرے طریقے نال انہاں نے دربار ڈھوائی آئی کہرے طریقے نال صاحب تے نائلہ دا انہوں نے بت ڈھوایا عبد المطلب نے اور کتنے بندیاں نے رل کے ڈھوایا جنگ تھئی ہے نہیں تھئی اور ان دے بعد انہوں نے نظر منی پتر کو کوہن دی نبی پاک دے والد صاحب عبداللہ کو او بلا ذبح کیتا ہنے کہ نہیں کیتا نظر کیرے طریقے نال قبول تھی کیرے طریقے نال انہوں نے پوری کیتی ہے بعد عبداللہ دی شادی دا کیویں انتظام تھی آئی اور ان دے بعد انہوں دی فوت کرن تھی ہے بعد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کتنے زمانے دے اندر جہان جڑا عبداللہ دی فوت کی تھی باب جان دی اے سارے حالات انشاءاللہ اور حضرت آمنہ نے جڑا آخری مراحل اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جمنے دے 10واں مہینہ ہے 9واں مہینہ شروع تھی آئی آمنہ کو حضرت آمنہ کو اون ٹائم دے اندر انہوں نے کیرے موعظے ڈٹھے ہن انہاں سامنے کیرے کرامت ظاہر تھی ہن اور انہوں نے جناب انہوں کو کون آن کے خوابہ دے اندر سلام کرندائی اے وقت انشاءاللہ اگلے درس دے اندر پرسوں اللہ پاک کو دعا ہے جرا پڑھا گئے سنا گئے اللہ پاک انہوں دے عمل کرنے کی توفیق عطا فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے ساتھ عمل کرنے کی توفیق عطا فرمائے واخر دعوانا